يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. صل على محمد آل محمد واجل فرج آل محمد باواز بلند صلوات. بچائی پلتے پھر آواز تھوڑا کر. اللہ اکبر اللہ اکبر يا رسول الله يا علي اللهم صل على محمد وآل محمد. دعاء وارث کائنات تولا ٹرایا قبول فرما. بھائی صابر حسین دا پر خلوص تمام بارہما بادشاہ اپنی بارگاہ وچ قبول فرما. مومن مومنات جو بیمار ان مالک صحت دے وی. محمد اجمل کو اللہ حیاتیاں آلے بچڑے دے. جو جو بے اولاد ان مالک زندگیاں آلے بچڑے دے. مرحومین دے اللہ پاک درجات بلند کرے. بادشاہ دا ظہور ہوے. بی بی دا گھر وسے. تواڈیاں ساری آنکھاں دیکھے. صلوات پڑھو میں ذکر پاک شروع کراں. اللہم صل علی محمد. ولائی تکلیف کرو صلوات پڑھو. تے کو کل مرسل پیا دہدا ہے دریا دا ساحل مل لے. تے کو کل مرسل پیا دہدا ہے دریا دا ساحل مل لے. پھر سنو بھائی دھی آئیے پیو کو ملن. جھولی چاہ بیٹھی ہے رت بھری داڑھی چمکیا دیے تیری بھینی دا سنی آ گے نہیں یا وصول کر. میں بس مالک بد نظر تو محفوظ رکھے. اللہ عرشاں دے رنگ لائن بخت نصیب. پیو دے زخمی ہاتھ چمکیا دی بیٹھی ہے بھینی پیاں آدیاں نہیں تے کو کل مرسل پیا لہدا ہے دریا دا ساحل مل لے. بین پیا دی ملک تمامی آ گئے ہن ساڈے نانے پاک دے رلے. بھینی پیا دی نہیں بھاویں لکھ واری تیری گردن تے پیا خنجر شمر دا چلے. تیری بھینی دیے خواہش ہے تیرا ہاتھ تے پیر نہ ہلے. چپ کر گئے وے. تیری بھینی دیئے خواہش ہے تیرا ہاتھ تے پیر بہو سونے رنیو بھرا بھرا آئی تا بھینی بھین بھرا آئی. باس کلین شاہ جی حدہ مکا دیتی ہیں باس رضا بھینی حدہ مکا دیتی. توحید تو گھن کے تیری میری غیرت تائیں ہر شے بچائیے بھرا بھرا دے گھنٹے نو لگے. بھین بچائے بھرا کو بھین دی پوری زندگی لگ گئی ہے. یار تو چپ کر گئے. اس دور دا شیعہ تو خوش نصیب ہے بالخصوص پنجاب دا شیعہ. تلے سونے قالین بھیرا گھتن سونی چھاتے پکھن بہر لنگارن نیازہ ہن کہیں دی جرات نہیں جڑا تے کو آکھے نہ رووے. میرے سر تے قرآن رکھا بھینی سکی آن نہ چاہ کہ رومن کوئی نہیں دیندا. زمین تے لکھ دی آئی کوئی مسافر مارا کوئی اللہ راسی کٹھا. میں وقت بھی یاد ہاں پنجاب دا شیعہ تو خوش نصیب ہے
تیرے اپنے ملک وچ تھائیں نہیں گھنن دیندے حسین دا نام گھنن دیندن اگر گھنن دے وینا ایڈے ظلم کرے نا جڑے تھیندے پئے چپ کر گئے بہار حال اساں انشاءاللہ پر امید ہیں کوئی نہ سنے ساری سنن والا بیٹھے سن دے بیٹھے دیکھ دے بیٹھے تے تلوار تے ہاتھیوں رکھی بیٹھے انشاءاللہ آسی تے آون والا ہے گنسی سارے بدلے تو چپ کر گئے ہیں اے بھول کے بندے یاد نہ سن وارث تے ہونے بے وارث ہیں بھول کے یاد بہ کہیں جو آکھا انہاں اگوں پکا گدا اسا کوئی بے وارث نہ بھائی صرف اسا تا ہیں جڑے وارث والے ہیں وارث فرمیندے ہیں اگر ایک سیکنڈ واسطے اسا دس تے شفقت والے تو چاہ گنو تو آکو بندے ایک قدم چاون نہ دے سچو کر گئے وے بہر حال چھتری شہر ترائے دربار مقدمہ لڑیے بھین بھرا دی بے گناہی دا چونکہ ذاکر ڈھیر ان حاضری دی مجلس سے سال بعد مومن او جیت گئی چپ کر گئے وے اے نہیں آدے فاتح شام سال بعد جیت گئی جڑے نہ کرن دے حسین دا ماتم انہاں آکھے مرضی نال کر چار سفر بیٹھ جری میں آکھے چار سفر بیٹھ جری زیور لہ گئے دور ہی مرضی نال دمشق چ رہی سارے بڑی سوج بوجھ والے ذاکر ان حسین دے تے بھائی تا محقق کے بھائی سکلین مالک زندگی کرے بابے دا سایہ قائم دائم ہووے دور ہی مرضی نال دمشق رہی سات سفر دوپار ہے لے جناب سجاد زندانی چین آدھے نما شہداد دے ساری آ گئے ماہ مالی آ گئے میں ایک ڈوڑا پڑ سکتا تلیاں چہ کے اٹھیے بیبیاں دے پاس دیکھ کے دیے میں کھڑ نہ سکدی کہ تو سجان دیا وے میں کھڑ کے نماز نہ پڑھ سکتا میں او بن باندیاں درتے سجاد گھنا سی شہداد دے سر میں جیڑی جیڑی بیبی کو سڈا تساں گھن ون محمود کوٹالے سب تو پہلے شہید اعظم دا سر آیا نہیں اٹھی سکدی اٹھی کھڑیے میرا دا ساری میں ہتھا دے گھد ہے رت بھری داڑھی چمکیا دی حسین کئی بائی شام ہوئی تا بھینی اجا جین دی آنی تیرے بچڑے جیون تو بسیں دوجھے نمبر تے بزرگو اے سر ہے شہزادہ علی اکبر بھر جائی کو سڈا اس بچڑا ملن آئی سیدہ حسین دا ذاکرہ دیگر ڈھل دی پہی بھی جھولی چائی کھڑا شالا ماما دے پوتر نہ مر رہے تو چپ کر گئے جوان ٹر ویندے رہنن سال دے بعد ماں کو کپڑا لا پوے نہ پوتر دا کپڑا صابر حسین سارا دیہی چمسی پوری حویلی ٹرسی ہک ہک دکھے سی آکسی جائیں لے پا کے ٹردا ہی سونا لگدا ہائی تو رو نہ رو تیری اپنی مرضی سال دے بعد بجھڑی ماں دے ہتھاں دے پوتر دا سارا ہے میں دو گالی تے ایک ڈوڑا این کونے چون بیٹھی ہے اکبر دی ماں لان دی ماستے بوسا لے کیا دیئے 1645 میل دے سفرت تیرا قاتل ہس دائی ہائی تیاد آئی اکبر کو برچی میں ماری اکبر میں سن دی رہی ہاں چھپ کر گئے وے تیسرے نمبر تے سر رہے سیران علی شہزادے دا امیر قاسم دا بجھڑی بھر جائی کو سڈے اس بچڑا ملن آئی اے ماں پتر دا چاہ کے سر این کونے چونج بیٹھیے سونے سونے رخسار چمکیا دیے قاسم اکھی بھال میں اجاں جیندیاں واہ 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 میں اس چوتھے نمبر تے سر ایک نہیں ڈو ہے ایک شہزادہ آندا
زکریا شہزادہ محمد دا اما فضا جی دوترے ملن آئے نے جناب فضا جھولی چ دوہے پاتے نے منہ چ مینے سے ہک بی بی آدھی ہک میں چاواں آدھی نہیں نانی دوہے سدے نے ہن جڑے بے اولاد ہی تھوڑی جی جھولی ودھائے ایک سر ہے جڑا بی بی دے ہک ہاتھ چا ہے اصغر دی ماں لال ملن آئے دھپاں تے باہن والی بی بی اٹھیے اصغر کچا کے او دھوپ تے ون بیٹھیے شہزادے جیویں اکھاں کھولیں فریدن کہیں لے سجے لے دے ایلی اصغر کہیں لے کھبے لے دے ماں وگریاں زلفاں چمکیا دی آسے پاسے نہ دیکھ مسومہ مر گئی واہ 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 جوانی ہے بہت سونے رو پے آسے پاسے نہ دیکھ تیری بہن مر گئی ہے آخر تے سر رہے سرکار عباس تا چھوٹی بھین کو آدھیے ترون سکھایا ہاوی آدھیاں میں میرے حصے دا بھرا ہے دھیاں دے پردے ہونی بابا آ غازی عباس کو گھنوان چھوٹی شہزادی علی دی غازی دا سر صابر حسین دوہاں ہتھت نپکے آلیہ دے سر دے اتو گھنیے بھرا دی اکھی چمکیا دی اکھی کھول جہن دے پردے دی خاطر درختاں تو پرندے اڑے نہ ہمیں دیکھ سال تھی گئے ہوں دے سر تے چادر پڑنے کیا بات ہے بھائی باون محملہ تے بابا سوار تھائیں ڈھیر سارے بندے بھائی سکلائن میں دہتا پیاں جنہ محمل ڈٹھی ہوئے ہیں باون بزرگ بیٹھے ہیں جنا محملہ تے بردادار سواری کیتن لہے بھی ہیں کم از کم ترائے بندے نہ تا چار محرم رشتے پرداداروں کو محمل چچاوک بلہن سچا دا کڑا ایک مہاری پیو چاچا ماما بھرا زانو ودھین دے ایک بھرا سجوں کچاوا نہ پہن دے بیا کھبو نہ پہن دے پردادار محملہ چھ باندین باتی در دین میرے سر تے قرآن رکھا تیریاں میریاں سوار تھیں چار محرم رشتہ دے ہونے در دین غازی دیاں بھیڑی کلیاں تھائیں بس میں مسائب تا پڑھ چھوڑا گیا تھا تیری مرضی میں ہے کھوڑا پڑھ دیں محمل ٹرین باب صغیر آلے پاسے جڑے زوار بیٹھے ہوئے جکو باب صغیر دی سمجھ نہ آوے مسافرہ آلے قبرستان آلے پاسے وط جھولی چائی کھڑا شالا دھیاں دے پیکے وسدے رام کوئی دھی پئی ویندی ہوئے نہ پیکے جیڑی سواری ہوئے بھائی آبے بچہ جھولی چووے سامنے نان کا شہر آوے بچہ اٹھی کھڑسی ماں دے گل بہن پا کیا کسی او نانے دا گھر او چھوٹے مامے دی حویلی آدھن بچے تو وڈا مسا ہے میں کو نہیں آتا بچے نوہان ماملا ٹوٹی کنن ماما جگال بائی پا کیا دے ماما او کتی مسوما دی کبر آ گئی ہے اٹھ بہ گئے تے پردہ دار لہ پئے بارہ بیویاں مسوما دی مزار نال ودا کیتا آخری ودا بھرا دے پنج وین کیتے نس میں ہکو کر دے سنا دے ماں بابا تارے بچڑے جیون اس تالے مومن وستے رہا میں صدقے تھی ماں ان بیٹھا میرا امام جیویں تھکی ہوئے مسافر بہنے جیڑے نویر انہیں تھکا ہویا کوئی نہ ہے لکھ دفعہ بھائی جان پر میں نے بھیڑ اجازت دیئے ٹروان میرا کوئی زور ہے تیری رول موئی بھیڑا ہی کا حسرت ہے پوری کرت بسم اللہ ٹروان غریبہ دے کیڑی حسرت کبر جو وین پیان دے بہو پد کی تیری بازار آدے تیرا وقتی امر وچ لنگے پیا وطا
Thank you.